بولو اللہ جڑے اس مجمع بے اولاد نے نیک اولاداں دے دے اللہ جنہ دیاں گوداں خالی نے اللہ انہوں نیک اولاداں دے دے یَحَبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَيَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن یَشَاءُ عَقِیمًا او کون اولاداں دین والا اچھی بولو تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا بولو کہ پوچھنے والا ہے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پاویں لاکھ ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے اور تھما تھما نہ کوئی دیتے تھلے پولنے سارے اختیار میرے اللہ کولنے اور رب ویکھو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کولنے اللہ اللہ پانی تے زمین نو کھلار چھڈیا بدلاں چو پانی دا فوارا کڈیا سمندراں چو کڈے موتی رول رولنے سارے اختیار میرے اللہ کولنے او چیڑی تے ممولے وی شنگارے رب نے مورا اُتے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کولنے او بندیا تو رب نالو ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے کدے کول نے نعرہ تکبیر شان رب العالمین شان رب العالمین حضرت مولانا حافظ محمد یوسف بسروری صاحب بابا جی آواز دی کھولو ایکو میں کیا ہی بات کروں توجہ میں بات کر رہا ہوں رب العالمین آئیے ذرا غور کیجئے توجہ میرے ول میں جڑی گل کرنا چاہنا او رب العالمین اللہ دی شان مقام انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ پائی آئی ادھر ویکھ پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نسدے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈاں چ رہائشی تسکین لب لئی کھڈاں چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کیدا سکھا نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونےوں دسا اللہ پاک دا کمال سونےوں لکڑاں چ گھن تے سیوگ پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومڑاں تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو راج روٹیاں کون دین والا قرآن کہہ رہا وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا فرمایا منو چھڑ کے جنہ دیاں قبراں دا طواف کرنا ہے منو چھڑ کے جنہ دے نام دے بکرے تے چھترے دینا ہے قبراں نو غسل دینا ہے قبراں دے اتے چولاں دیاں دیگاں دینا ہے جا کے قبراں دا طواف کرنا ہے ورستے میلے کرانا ہے منو چھڑ کے جنہ دے نام دیاں دودھاں دیاں سبیلاں لانا ہے لا یخلقون شیئا اللہ اندے نے نہ کوئی چیز بھی پیدا کی تھی بولیا جنا یہ نہ کوئی چیز پیدا نہیں کی تھی وَهُمْ يُخْلَقُونَ
یہ خود پیدا کیتے گئے نے فرمایا ولا یملکون لانفسہم ذرا ولا نفعا ولا یملکون موتا ولا حیاتا ولا نشورا اللہ نے جنہ کو منگنے اپنی جانا دے نفع نقصان دے مالک نہیں یہ اپنی زندگی دے بھی مالک نہیں موت دے بھی مالک نہیں تے انہاں نوں اے وی نہیں پتا انہاں قیامت نوں اٹھایا کدوں جانا ہے انہاں نوں اے وی نہیں علم ایک اور مقام یاد آیا قل ارائیتم ما تدعون من دون اللہ آگے کیے ارونی ماذا خلقو من الارض اللہ آندے نے دنیا والے ہو منو وکھاؤ تے صحیح منو چھڑ کے جنہاں نو پوچھتے ہو انہاں بنایا کی ہے وکھاؤ انہاں کی بنایا ارونی اور ایک اور مقام یاد ہے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون قل ارائیتم ما تدعون من قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون جی مولانا ہاشم رحیم صاحب اللہ نے قیامت تک میں رات پا دیا کیڑا علاج ہے اب فیصلہ آباد دے سارے بابے کٹھے کرو بولتے نہیں انہاں نو کہو جڑی میں رات پائیے میری رات نو دینی بنا دینا یار کیوں ہے پیچھے اتنا شور پہ ہے کی گل ہے نا یا سٹیج دے پیچھے بندیاں دی ڈیوٹی لایا کرا بال جو تھوڑے بال سمانے دے ہے بھی بڑے نے اللہ مزید تھانو بال دے لیکن میں قرآن پڑھنا انہوں نے اپنی کانفرنس شروع کی تھی تو میں بات کر رہے ہیں اللہ نے لیاؤ اگر قیامت تک میں دن چار دیاں من الہ کیڑا الہی جڑا میرے دن نو رات ہی بنا دے ایک اور مقام سناوا قل ارائیتم ان اخذ اللہ سمعکم وابصارکم وختم علی قلوبکم من الہ توجہ میرے وال کرو من الہ غیر اللہ یاتیکم بہی سمانے والیو اللہ دے نے میں تیری کنا دی سنائی کھولواں اکھاں دی بنائی کھولواں تیرے دل دی دھڑکن نو بند کر دیاں من الہ کیڑا الہی جڑا تینو سنائی واپس کرا دے بنائی واپس کرا دے پورے فیصلہ آباد دے ڈاکٹر دلان دے کٹھے کر لے بابے حکیم طبیب بلا لے جیڑا میں دل دی دھڑکن نو بند کر چھڑیا انہاں نو کہہ چالو ہی کر دے ایک قرآن دا ترجمہ کرنا ترجمہ غلط ہوئے تے پوری زندگی مسلک اہل حدیث سے سٹیج تے نہیں آواں گا اللہ نے لیا پورے کائنات دے بابے جنہیں حاجت روا پاؤندے پھر دن گلی گلی میں حاجت روا وہ ایک حاجت روا ٹر گیا نا کہ انہوں اچانک آپ ہی حاجت ہو گئی
وہ کہنے لگا اتنے لیٹرین کو نہیں، وہ تو پرانا دور سے انہیں کہا جی واہن چ جانا، باہر بارش ہون ڈئی سی، تو انہیں کہا صبر کر لو بارش رک لین دیو، انہیں کہا یہ نہیں رکن دیندی، حاجت روا نو حاجت ہی اگے لائی پھر دی ہے، تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا وہ تیری میری حاجت روائی کیویں کر سکتا ہے؟ جیدا اپنے آپ تے کنٹرول۔ شیخ القرآن فرماندے ہوندے سن نا رحمت اللہ، اونا ایک نا پیر سی نا بابا، تو آندا میں مشکل کجا میں، او دی داڑھی چ وال آ گیا چٹا، تے وال نو پھڑ کے آکھے والا ہو جا کالا، انہیں کہا بکواس بند کر، نہیں میں ہوندا، وہ پھر آکھے والا ہو جا کالا، وہ کہا چل چولا نہ مار، نہیں میں ہوندا کالا۔ بابا جی آندے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں، دا بال دین تے کنٹرول ہے جی، وہ بول دے نہیں، یہ دا بال دین تے کنٹرول ہے۔ یولج اللیل فی النہار، ایک اور قرآن فرمایا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، اللہ آندے نے منو چھڑ کے جنہ کو منگنا ہے تیرے ورگے بندے ہی نے، وہ بول دے نہیں بندے نہیں، جنہوں نواندے آپ ہو، کفناندے آپ ہو، منجی تے آپ پاندے ہو، قبر چاپ لاندے ہو، مٹی آپ پاندے ہو، سارے کام تو دے آپ کردا رہے ہیں، جڑا اگا پیچھا دھون جوگا بھی نہیں، ان سارے کام او تیرے کردا ہے۔ اللہ دیاں ساریاں صفتاں مخلوق چی پا چھڑیاں نہیں ظالمہ۔ یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر۔ اللہ دے منو چھڈ کے جنہاں نو پوجنا ہے، او کھجور دی گٹک ویکھی جے کہ نہیں؟ بولدے نہیں ہن، گٹک چ ایک پتلا جہا دھاگا ہوندا ہے تے گٹک دے اوتے ایک پتلی جی جھلی چڑھی ہوندی ہے، اللہ نے منو چھڈ کے جنہاں کو منگنا دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں۔ تو آنا 5 کلو دا منڈا دین گے، یہ دھاگے چھلکے دے بھی مالک، اور جھلی ویکھی جے کہ نہیں کھجور دی گٹک دے کنی کو موٹی ہوندی ہے، اللہ نے جھلی دے مالک نہیں۔ ان تدعوہم لا یسمعوا دعاءکم وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ۔